الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل وسلم على نبينا محمد وبارك وسلم عليه. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. سامان تجارت میرا ایمان نہیں ہے، سامان تجارت میرا ایمان نہیں ہے، ہر در پہ جھکے سر یہ میری شان نہیں ہے، ہر لفظ کو سینے میں بسا لو تو بنے بات، تاکوں میں سجانے کو یہ قرآن نہیں ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے، جس دا نہ کوئی یوم ولادت ہے اور نہ کوئی یوم وفات ہے. درود و سلام آخر الزمان پیغمبر میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے، جو ساری کائنات واسطے رہبر و رہنما بن کے تشریف لے آئے اور انہاں دا یوم ولادت بھی ہے اور یوم وفات بھی ہے.
سامعین محترم، نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک طریقہ سی کہ جس وقت آسمانہ تو قرآن نازل ہوندا، کوئی سورت نازل ہوندی یا کوئی آیت نازل ہوندی یا کوئی حکم نازل ہوندا، نبی علیہ السلام جتنے بھی صحابہ اس وقت موجود ہوندے انہاں دے سامنے اللہ دی طرفوں نازل ہونے والے مسئلے نو، حکم نو، آیت نو بیان فرماندے۔ جیڑی آیت میں تلاوت کیتی ہے، جدوں اے آیت نازل ہوئی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ نو بھی جہنم کولوں بچاؤ، اپنے اہل و عیال نو بھی جہنم کولوں بچاؤ۔ اور پھر اللہ رب العالمین نے اس جہنم دے دروگیاں دا بھی تعارف کروایا، فرمایا علیہا ملائکۃ غلاظ شداد، بڑے سخت طبیعت اور انتہائی ترش طبیعت فرشتے اللہ نے اس جہنم دے اتے مقرر فرمائے نے۔ اور اس جہنم دا ایندھن بھی بیان فرمایا کہ اس جہنم دے اندر اللہ رب العالمین انساناں نو بھی ڈالے گا اور پتھراں نو بھی ڈالے گا اور اس جہنم نو تپائے گا۔ نبی علیہ السلام نے جدوں یہ آیت نازل ہوئی تو جو صحابہ اس وقت موجود سی انہاں نو اکٹھا کیتا، اکٹھا کر کے تے انہاں دے سامنے اے آیت رکھی، دسیا کہ اللہ رب العالمین نے اے میرے اتے ہونے اے آیت نازل فرمائی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اے آیت سنائی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو۔ اس مجلس دے اندر ایک کالے جے رنگ دا حبشی، موٹے موٹے ہونٹ، اندر نو گئیاں ہویاں اکھاں، یعنی جس طرح تسی دیکھیا ہوئے گا حبشی لوگاں نو اے او دی شکل و صورت، او بھی اس مجلس دے اندر بیٹھا ہویا سی۔ آج تو ساڑھے واسطے پریشانی یہ ہے کہ قرآن کریم یا حدیث مبارکہ نو بھی سنانا اور اس تو بعد پھر او دا ترجمہ بھی بیان کرنا اور پھر بھی تشنگی باقی رہندی پھر او دی کوئی وضاحت بھی کرنا، اے علماء نو اے سارے کام کرنے پیندے، لیکن وہ لوگ عربی زبان سمجھ دے سن۔ نبی علیہ السلام صرف آیت بیان کر دے یا جتنی کی وضاحت دی ضرورت ہوندی اس نو بھی عربی زبان دی اندر، آپ دی زبان ہی عربی سی اور سامعین دی زبان بھی عربی سی، لہذا آپ صلی اللہ علیہ وسلم انہوں نے گل سمجھان دے۔ جس وقت آپ نے آیت سنائی نا، او جڑا حبشی نسل کالے جے رنگ دا میرے پیغمبر دا صحابی تشریف فرما سی نا، او اس گل نو سنن تو بعد اپنے دل تے لے گیا، یعنی او دے تصور دے اندر اگ دے انگارے، اگ دیاں لپٹاں اور پھر جہنم دیا ہولناک معاملہ، اے او دے تصور سے جدو آیا نا تے او چیخاں مار مار کے رون لگ پیا، اکھاں چو آنسو بہا رہے ہیں، زارو کتار رو رہے ہیں۔ نبی علیہ السلام دے اس صحابی نے ہچکیاں لے لے کے رونا شروع کر دیتا، حتیٰ کہ روندہ روندہ زمین تے گر گیا اور بے ہوش ہو گیا۔ نبی علیہ السلام اس سارا منظر دیکھ رہے، آقا علیہ السلام اپنی جگہ تو اٹھے، جا کے اس
اپنے صحابی دے کول بیٹھ گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابی دینا اینج کر کے سینے دے اتے ہاتھ رکھیا. آپ دیکھنا یہ چاہتے سن کہ میرا صحابی اجے زندہ ہے یا کہ فوت ہو گیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے محسوس کیتا کہ میرے صحابی دا دل اجے حرکت کر رہا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو بھی یہ حکم دیتا ہے, اپنی امت نو بھی یہ سبق سکھایا ہے. فرمایا جدوں تہاڈا کوئی عزیز دنیا تو دے جان دا وقت ہوئے نا, کوئی تہاڈا پیارا جدوں دنیا تو چلے ہے, فرمایا پھر او دے کول بیٹھ کے تے تسی اس نو کلمہ پڑھنے دی تلقین کیتا کرو. لقنوا موتاکم بلا الہ الا اللہ, اے نبی علیہ الصلوۃ والسلام دا حکم ہے امت نو. تہاڈا کوئی عزیز دنیا تو چلے ہے, والدہ جا رہی دنیا تو, والد دنیا تو جا رہے ہیں, یا اسی طرح کوئی بیٹا بیٹی بھتیجا بھتیجی کوئی بھی عزیز دنیا تو جا رہے ہیں, نبی علیہ السلام دا کی حکم ہے, فرمایا لقنوا موتاکم بلا الہ الا اللہ. اس مرنے والے دے نا کول بیٹھ کے بڑے آرام دے نال تسی کی پڑھنا ہے, لا الہ الا اللہ. نبی علیہ الصلوۃ والسلام نے پھر اس دا اجر بھی دسیا. آپ نے فرمایا اگر کوئی شخص دنیا تو جاندہ اپنی زبان تو لا الہ الا اللہ کہندہ چلا جائے, داخل الجنہ, اللہ اس کو جنت عطا فرما دے گا. لیکن ساڑی تربیت نہیں ہے. اسی دیکھنے ہیں کوئی عزیز دنیا تو چلے ہے, ساڑا کوئی پیارا دنیا تو روانہ ہون لگا ہے, اسی وین پڑھنا شروع کرنے ہیں, اسی اپنے آپ دے چہرے تے دوہتڑ مارنے شروع کرنے ہیں, بیبیاں نے کہ اپنے وال کھونا شروع کر دیں دیا, اور پھر نوحہ کرنا شروع کر دیں دیا, وین پڑھنا شروع کر دیں دیا. تے زیادہ تو زیادہ سی کی کرنے ہیں کہ جی دے موچ چمچی پانی دی پاؤ, لیاؤ کوئی زمزم اگر کار پہ ہے تے دے منہ دے اندر کوئی چمچی پانی دی پالو, بلکہ اسی ایک دوسرے نو بلانے لے تو بھی کوئی چمچی پالا, تو بھی آجا, تو بھی کوئی منہ چمچی پالا ہے. اور میرے محترم بھائیو, جس حالت دے اندر اے مسلمان بھائی یا بہن ہو موت دے شکنجے دے اندر ہے, اس وقت تو دے منہ دے اندر پانی پان دی ضرورت نہیں ہوندی, او دے کان وچ لا الہ الا اللہ پان دی ضرورت ہوندی ہے. او دے منہ دے اندر پانی پان دی, او دا تے پانی دانا پانی مک چکے ہے, او دا تے آخری وقت ہے. یقین جانیے بہت سارے ایسے معاملے نے کہ ساڑا جینا بھی, یعنی اگر ساڑے گھر دے اندر کوئی پیدا ہوندہ ہے نا, اودوں بھی ساڑے گھروں دین فارغ, اور جدوں کوئی ساڑا عزیز دنیا تو جاندہ ہے اودوں بھی ساڑے گھراں چو دین فارغ. مرن اور جین دے وقت ساڑا دین نال تو علق باقی نہیں رہندا. تے اگر کوئی سمجھاوے بھی نا تے اسی انہوں پھر اگوں تانا دینے اور چھڑو جی مولویاں نو تے نہ ایک غمی ویکھ دینے نہ ایک خوشی ویکھ دینے, اینا نو تے اپنی تبلیغ دی پئی ہوندی, نہ غمی دے موقع تے سی دین نو کوئی اہمیت دینے ہیں, نہ خوشی دے موقع تے سی دین نو اہمیت دینے ہیں. اور او دا نتیجہ اے نکل دے کہ جیڑی اصل ہمدردی ایک دنیا تے آن والے انسان نال سانو کرنی چاہی دی, اسی او بھی نہیں کر پاندے, اور ایک دنیا تو جان والے مسلمان نال جڑی ہمدردی کرنی اسی وہ بھی نہیں کر پاندے. میرے محترم بھائی, اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا, آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں کو دنیا تو جائے نا اس وقت انہوں کلمے دی تلقین کرنا. میں نو بات یاد آئی, نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سی ابو سلمہ رضی اللہ تعالی عنہ, آپ دے بڑے پیارے صحابی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے شوہر. اور ام سلمہ کون, جدو بیوہ ہو گئیاں تے نبی علیہ الصلوۃ والسلام نے پھر اس بی بی دے نال شادی کر لی, اور وہ زوجہ بن گئیاں رسول اللہ دی, اور ماں بن گئی ساڈی ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا. جدو انہاں دے خامد فوت ہون لگے نا ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ,
पैगंबरे दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं पता लग्या, आप इयादत वास्ते गए, लेकिन आप जिस वक्त पहुंचे ना, ये जनाबे अबू सलमा दा आखिरी वक्त सी, जनाबे अबू सलमा दा आखिरी टाइम सी। उधरों नबी अलैहिस्सलाम घर पहुंच गए और उधर जनाबे अबू सलमा दी रूह प्रवास कर गई। जनाबे अबू सलमा दी रूह जदों प्रवास कर गई ना, ते नबी अलैहिस्सलाम ने वेख्या कि अबू सलमा दियां अजे अखां खुलियां सन। तवज्जो मेरे वाल, मैं अपनी जिंदगी दे अंदर दो शख्स ऐसे देखे ने जिन्हां ने मेरे सामने इस दुनिया नूं छोड़िया। दो आदमी, एक आदमी आज तो कोई 1.5-2 साल पहले, और जिस तरह नबी अलैहिस्सलाम ने फरमाया ना, बैनी वो शक्ल सी। आका अलैहिस्सलाम ने फरमाया कि जदों इंसान दी रूह कब्ज़ हुंदी है ना, ते उस वक्त रूह नूं जांदियां इंसान दी बसर देखदी है, अख वेखदी है। रूह कब्ज़ हो रही है, इंसान दुनिया तो जा रहा है। मैं अपनी अखां नाल देखिया कि आदमी इस तरह लेटे है और इस तरह देख रहा है एक साइड पे, इस तरह ओदियां अखां खुलियां है। और जिस वक्त ओदी जान निकल गई, आखिरी सांस भी निकल गया, ओदा फिर सर डल गया। नबी अलैहिस्सलाम जनाबे अबू सलमा दे कोल पहुंचे। उस वक्त जनाबे अबू सलमा दी अखां खुलियां सन, इस तरह एक साइड देख रहे। नबी अलैहिस्सलाम ने की फरमाया कि जदों इंसान दी रूह निकलदी है ना, ते इंसान दी अखां अपने रूह नूं जांदियां देखदी है, लिहाजा तुसी अखां नूं बंद कर दिया करो, अखां नूं फौरी तौर पे बंद कर दिया करो। अजे उस वक्त इंसान दा जिस्म नरम हुंदा है। नबी अलैहिस्सलाम ने जनाबे अबू सलमा दी अखां नूं बंद कीता। बंद करन तो बाद घर वालियां नूं पता लग गया कि जनाबे अबू सलमा फौत हो गए ने। घर वालियां दे रोण दी आवाज आनी शुरू हो गई। आका अलैहिस्सलाम ने तरबियत की, जरा गौर करना, मैं जो अर्ज कर रहा या मेरे तो पहलो हजरत जो बयान फरमा रहे सन, तरबियत करना मकसद है। वल्ला इस वक्त जिस कदर असी समझना कि मसाजिद दा वजूद है, उलमा दा वजूद है, लेकिन जिस वक्त नौजवान नस्ल दी बूदोबाश रहन सहन देखने ना, ते जहालत ही जहालत नजर आती। दुनियावी उलूम तो नजर आते ने, लेकिन इलम दुनियावी इलम दे नाल नाल दीन दा इलम नजर नहीं आता। मेरे और तेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने वेख्या कि घर वाले रोण लग पे। जदों सदमा आ जाए ना, उदों वाज असर नहीं करता। अज समझाओ अपने घर वालियां नूं, अज बताओ बच्चियां नूं, अज इलम दिओ, खासकर अपने घर दी खवातीन नूं अज समझाओ। नबी अलैहिस्सलाम ने पहली गल समझाई, फरमाया ला तदू अला अनफुसिकुम इल्ला बिखैर। ये पहला हुक्म। फरमाया घर वाले हो गल सुनो, ला तदू अला अनफुसिकुम, जदों तुहाडा कोई अजीज दुनिया तो जा रहा है, उस वक्त अपनी जुबान तो चंगी गल तो इलावा कोई दूसरी गल नहीं निकालनी, चंगी गल करनी। फरमाया कि अगर कोई जुबान तो बात करनी है, अगर कोई दुआया कलिमात निकालना है, ला तदू अला अनफुसिकुम इल्ला बिखैरिन। आ तुसा देखिया होना ना घरां च औरत जात अजीब अजीब किस्म दी अपने वास्ते बददुआ कर दी, या बददुआ या कलेमात कहती। घर वाले कहते ने असी ते उजड़ गए, असी ते मारे गए, साडा ते कख नहीं रहा, साडा ते सत्यानाश हो गया है। ये अल्फाज मेरे पैगंबर ने तरबियत फरमाई। एहो जे जुमले नहीं कहने, चंगे जुमले कहने ने। अल्लाह दे पैगंबर ने अगली गल भी समझाई, फरमाया इन्नल मलाइका तो अम्मिनूना अलामा यकूलून। ओ कायनात वालो, जिस वक्त दुनिया तो जान वाला जा रहा है ना, उस वक्त तुसी जेड़े कलेमात अपनी जुबान तो निकालोगे, जेड़े अल्फाज अपनी जुबान तो निकालोगे, उन्हां लफ्जां दे उत्ते ही फरिश्ते आमीन कहना शुरू कर देंदे ने।
فرشتے آمین کہندے نے۔ میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گل سمجھائی، گل سمجھان تو بعد جناب ابو سلمہ واسطے دعا فرمائی۔ آقا کی فرماؤندے نے اللہم اغفر لے ابی سلمہ، اے اللہ ابو سلمہ نو معاف کر دے، ورفع درجاتہ فی المہدیین، اللہ جڑے لوگ ہدایت یافتہ نے نا انہاں دے اندر انو اعلیٰ درجات عطا فرما دے۔ فرمایا واغفر لنا وَلَهُ یا رب العالمین، اللہ سانو بھی معاف کر دے تے اے ابو سلمہ نو بھی معاف کر دے۔ نالے میرے پیغمبر کہہ رہے نے فرمایا وَافْسَحْ لَهُ قبرا، اللہ دی قبر نو بھی کشادہ کر دے، وَنَوِّرْ لَهُ فِيهِ، اللہ دی قبر نو بھی منور فرما دے۔ ہون اس مقام تے میں ایک مسئلہ سمجھانا چاہنا، ذرا مسئلہ سمجھ لینا میرے دوستو۔ نبی علیہ السلام نے اے دعا کدوں کی تھی؟ جدو اجے جناب ابو سلمہ دی روح نے پرواز کی تھی، اجے روح پرواز کی تھی جناب ابو سلمہ دی روح نے، نبی علیہ السلام اودوں دعا کر رہے، لیکن ساڑھے جو رسم بن گئی نا، رسم بن گئی، اللہ اکبر، 3 دن کر جنازہ پیا رہے، 2 دن کر جنازہ پیا رہے، کوئی بھی آ کے دعا کردہ کیوں بھئی؟ حالانکہ جس وقت کوئی مرن والا مر رہے ہے انہوں اودوں بھی دعاواں دی ضرورت، جدوں وہ مر چکے ہیں انہوں اودوں بھی دعاواں دی ضرورت، جدوں اجے اپنے گھر چار پائی تے دی میت پئی ہوئی اودوں بھی انہوں دعاواں دی ضرورت۔ کتنی دعاواں دی ضرورت ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فرشتے اس انسان دی روح نو لے کے آسمانہ دی طرف پرواز کر جاندے، اور اگر چنگی روح ہوئے تے ہر آسمان دے فرشتے انہوں ویلکم کہندے، خوش آمدید کہندے، اور خوشبوہ پھیل جاندیاں، اور او دی روح نو جنت دے کپڑے اندر لپیٹ کے لے جاندے۔ اور اگر کوئی انسان برا ہے نا او دی روح چو بدبو آندی ہے، اور ہر آسمان دے فرشتے او دے تے پھٹکار پاندے نے۔ میرے محترم بھائی بہت کے بات لمبی نہ ہو جائے، میں عرض کر رہا سی کہ جدو انسان اجے دفن نہیں کیتا انہوں اودوں بھی دعا دی ضرورت ہے، جدو دفن ہو گیا اودوں بھی دعا دی ضرورت ہے، پہلے دن بھی، دجے دن بھی، تیجے دن بھی، حتیٰ کہ جدو تک تیری زندگی ہے اپنے مرن والے لی دعا کر، شریعت پابندی نہیں لاندی۔ لیکن اسا لوگاں نے رسم بنا لی، اسا جدو تک دفن نہیں کرنا ادو تک کوئی آ کے نہیں کہندا اچھا جی منگو دعا، یا کوئی خود بھی دعا نہیں کردا، کیونکہ رسم ہے رسم۔ ذرا توجہ کرنا میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام، بات میں عرض کر رہا سی کہ جس وقت وہ حبشی و نسل شخص بے ہوش ہو کے گر گیا، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے وہ دے سینے تے ہاتھ رکھیا، ویکھیا کہ دا دل متحرک ہے یا نہیں، میرا صحابی کتے فوت نہیں ہو گیا، اجے دل حرکت کر رہا سی۔ میرے پیغمبر نے اپنی امت نو جیڑا آرڈر دیتا ہے نا کہ جیڑا دنیا تو جا رہا ہے انہوں تسی کلمے دی تلقین کرو، میرے پیغمبر نے عمل کر کے بھی دکھایا۔ آپ اپنے صحابی نو کہندے نے قُل لا الہ الا اللہ، اے میرے صحابی پڑھ لا الہ الا اللہ۔ میرے پیغمبر علیہ السلام دے کہن دے اتے، تلقین کرن دے اتے، میرے پیغمبر دا صحابی پڑھ دا لا الہ الا اللہ۔ جدوں اے پڑھے آنا میرے پیغمبر علیہ السلام نے اس اپنے صحابی نو جنت دیاں بشارتاں سنا دیتیاں، فرمایا تیرے واسطے جنت دے دروازے کھل گئے۔ صحابہ کول بیٹھے سی، یہ دل مچل اٹھے، فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا صرف اسی شخص واسطے خوشخبری ہے
کہ جو دنیا تو جاندہ لا الہ الا اللہ پڑھ جائے وہ دے واسطے جنت؟ فرمایا نہیں، جیڑا بھی انسان دنیا تو جاندہ لا الہ الا اللہ پڑھے داخل الجنہ اس نو اللہ جنت عطا فرما دے گا۔ میرے محترم بھائیو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں بہناں نو، گھر دی جتنی خواتین نے انہاں نو بٹھا کر کے انہاں دی آج تربیت کرنے دی ضرورت ہے، کیونکہ اس وقت تو ہوش و حواس والیاں، عقل و شعور والیاں، لیکن جدوں کوئی جی فوت ہو جائے پھر انسان دی عقل جڑی ہے وہ ساتھ نہیں دین دی۔ آج سمجھانا ہے کہ کملیے جدو میں دنیا تو جان لگا وین نہیں پانے بلکہ میرے کان وچ تو لا الہ الا اللہ دا کلمہ پانا ہے۔ میری بات سمجھ آ رہی ہے نا؟ یہ آج سمجھانا ہے۔ ساڑھے بہت سارے کم غیر شرعی نے، شریعت تو ہٹ کے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بیمار پرسی واسطے جاندے، بیمار پرسی واسطے، بیمار پرسی تیمارداری، جدو انسان کوئی بیمار ہے او دی تیمارداری واسطے جاندے۔ آقا علیہ السلام نا آپ دا طریقہ کار سی کہ جدو کسے بیمار دی بیمار پرسی کر دے تے آپ پتہ کی فرماؤں دے؟ لا باسا طہور انشاءاللہ۔ اور نبی دی سنت دے مطابق زندگی گزاریے۔ تسی بھی یہ جملہ یاد کر لو، کوئی بھائی ہے، کوئی بہن ہے، کوئی عزیز ہے، کوئی عزیز ہے، جدو کوئی بیمار ہو دی تسی تیمارداری واسطے جاؤ، جاندے آثار کی کہنا ہے لا باسا، لا باسا طہور انشاءاللہ، پریشان نہ ہوئی، اللہ تینو اس بیماری دی وجہ نال گناہاں تو پاک کر رہا ہے۔ جملہ یاد کر لیا ہے، لا باسا طہور انشاءاللہ۔ ٹینشن نہیں لینی یارو، عیادت بنی اس واسطے ہے، تیمارداری دا مقصد یہ ہے کہ ایک آدمی بیمار ہے اور اپنی چار پائی تے لیٹیا ہویا ہے، جدو تسی اس نوے تسلی دھو گے لا باسا طہور انشاءاللہ، میرے پیغمبر دا طریقہ کار سی، آپ دی سنت ہے، اس سنت نو بھی اپنائیے۔ نبی علیہ السلام ایک دیہاتی سی، اس دیہاتی دی جناب عبداللہ بن عباس فرماؤں دے نے تیمارداری واسطے گئے، ویکھیا تو اس بزرگ نو نا بخار چڑھیا ہویا سی، اپنی اپنی قسمتاں بھی ہوندیاں نے، ایسے واسطے تے اللہ دا قرآن بھی کہندا ہے، نبی علیہ السلام دا فرمان بھی کہندا ہے، جدوں بولو چنگی گل بولو، من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت۔ فرمایا جے تیرا اپنے اللہ تے ایمان ہے، تیرا قیامت والے دن تے ایمان ہے تے یا تے چنگی گل کریا کر، نہیں تے چپ وٹ لے، چپ وٹ لے، بولنا نہیں۔ کی کرنا ہے؟ چپ رہنا ہے۔ کئی ساڑھے بھائی ایسے نے جڑے آٹومیٹک نے، چپ رہ ہی نہیں سکتے، اور کرنی بھی واہیات قسم دی گفتگو۔ اللہ اکبر۔ ساڑھا تو عجیب معاملہ ہے نا، عجیب معاملہ ہے۔ اللہ رحم فرمائے، اللہ رحم فرمائے۔ کئی ساڑھے بزرگ نے نا ماشاءاللہ، اور ساڑھے نوجوان جدو انہوں نے کو دین دی گل سمجھائیے تے کہندے قاری صاحب زبان تے چڑھدا نہیں، زبان تے چڑھدا نہیں، جملے یاد کروان دی کوشش کری دیئے، دعاواں یاد کروان دی کوشش کری دیئے، لیکن اسی کہنے جی زبان تے چڑھدا نہیں۔ لیکن جدو انہوں گاڑیاں کڑدا ویکھیے نا تے اینج لگدا ہے جدہ انہیں گاڑیاں کڑن چے ایم گلوچ یاد کیتا ہے۔ اینیاں گالیاں نہ کتے ماں نے سکھائیاں، نہ کتے پیو نے سکھلائیاں، نہ کوئی سکولہ اور کالجہ سے گاڑیاں سکھان دا پیریڈ لگ ہے، لیکن 24 گھنٹے جدو شیطان دی یونیورسٹی بازار دی سیرت بننا ہے، بازار شیطان دی یونیورسٹی ہے، اور پھر ساریاں چیزاں یاد کیتی جا رہے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا گل چنگی کرو، ہونے بزرگ سارنا بزرگ، نبی علیہ السلام کی فرماندے جا کے فرماندے لا باسا طہور انشاءاللہ، صحیح بخاری دی روایت ہے، لا باسا طہور انشاءاللہ۔ بابا جی ٹینشن نہ لینا، انشاءاللہ تسی گناہاں تو پاک ہو رہے ہو۔ تو بابا جی کتے اگے نا بیماری دی وجہ تو اکیا بیٹھا سی، کہنے لگا قلتا طہور
तुसी कह रहे हो कि मैं गुनाहां तो पाक हो रहा वां, कल्ला हरगिज नहीं, बल हियत हुम्मा तफूर, बल्कि ते बुखार है जेड़ा मेरे ते तेजी नाल चढ़िया होया है। फरमाया वा तुज़ीरुहुल कबूर, ते मैनू कबर च लैके ही जाएगा। नबी अलैहिस्सलाम दुआ दे रहे ने, अगू गल कर रहे हैं। आपने फरमाया चंगा फिर इंजी सही, अगले दिन ही वो फौत हो गया। मेरे मोहतरम भाइयों, मैं अर्ज कर रहा सी इयादत किस तरह करनी है, जदों कोई दुनिया तो जा रहे उसनू रवाना किस तरह करना है। मेरे पैगंबर ने एक एक जिंदगी दी बात समझाई, लेकिन सानू समझ नहीं आई। माज़रत नाल नाराज तो नहीं होना, तुसी आ बात हो रही सी ना, आखिरी बात तो मेरा कुछ मामला इधर नू ज़हन टुर पिया। असी अपने कफन दफन दे मामले इनू असी मामूली समझ लिया, असी इनू मामूली समझे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया, फरमाया जेड़ा बंदा किसे लिए कबर निकाल दे, किसे मरन वाले वास्ते कबर तैयार कर दे, फरमाया ओनू इतना अजर मिलेगा जिदा किसे बेघर इंसान ने क्यामत वास्ते घर तमीर करके दे दिता। बात समझिए जरा, जिदा किसे बेघर नू, जेड़ा बेघर है जिदे कोल छत नहीं, फरमाया उसने ओदे वास्ते कबर निकाली और कबर निकालने का कोई मुआवजा नहीं लिया। फरमाया इस बंदे नू इतना अजर मिलेगा जिदा क्यामत तक वास्ते किसे बेघर नू इसने घर बना के दे दिता। अल्लाह अकबर, अल्लाह अकबर। जरा गौर कीजिए, लेकिन सानू इत्थे भी गलती लगी। जरा तवज्जो करना, असी अपने मसीतां दी गल हो रही सी ना कि मस्जिद च मंजी बनाई, मंजी तुहाडे भी है इत्थे मंजी, इस मस्जिद च हैगी है ना मंजी। अल्लाह खैर करे, अल्लाह खैर करे, तुसी सारे ही मौत तो बच जाओ। बड़े सियाने हो, किसी ने आमीन नहीं किया, क्योंकि तुहानू सारिआं नू पता है मौत तो कोई बच सकदा, मौत तो कोई बच ही नहीं सकदा। हाजी साहब मंजी बनाई है तुसी भी इत्थे, हुण मंजी तुसी किद्दां रखदे हो कबर दे उत्ते? जदों मैयत नू उतारना हुंदा है, तुसी किबले रुख, कबर दे किबले वाली साइड ते, मगरब वाली साइड ते मंजी रख के ते इंज करके तुसी मैयत नू उतारदे हो। यही है ना, गैर शरी है, नबी अलैहिस्सलाम दा तरीका नहीं है, आका अलैहिस्सलाम ने तरीका नहीं दसिया। असी ते मंजियां नू बनवाया भी उसी तरह ही कि वो साइड खुलेगी और असी मैयत नू उठा के ते कबर दे अंदर रख देवांगे। मेरे मोहतरम भाइयों याद रखो, अगर मुमकिन होवे, कोई मसला नहीं, कोई रुकावट नहीं, कोई मजबूरी नहीं, हमेशा मैयत नू जाके उदी चारपाई नू जाके ते कबर दे पैरां वाले पासे रखना है, पैरां वाले पासे जनूब वाली साइड ते रखना है। और फिर मैयत नू उठा के ना, पहले मैयत दा सर जावे कबर वाले पासे, आहिस्ता आहिस्ता पूरी लाश जिहड़ी है ना कबर दे अंदर चली जाए, जो शरीयत दा तरीका है। और फिर साडा दूसरी साडे को जिहड़ी गलती हुंदी, असी कहने हैं कि इसदा ना बंद खोल दियो और एदा सर जिहड़ा ना वो किधर कर दियो, किबला रुख कर दियो, ये भी गलत है। नबी अलैहिस्सलाम ने जो तरीका दसिया ना, शरीयत जो तरीका दसदी है, फरमाया सारी मैयत नू करवट देनी है, सारी मैयत नू, कल्ला सर नहीं, पूरी मैयत नू करवट देनी है। जिद्दां तुसी एक साइड ते लम्मे पै जांदे हो ना, तो इस दीवार नाल जिहड़ी मशरकी दीवार है कबर दी, सारी दी सारी ओदे नाल जिहड़ी है मैयत दी करवट लगा देनी है, तरीका है। मैं अर्ज कर रहा ना कि असीं ना सीखना चाहते हैं, ना सानू इहो जिहियां बातां सिखाईयां जांदियां ने। और फिर नबी अलैहिस्सलाम ने तरीका समझाया, फरमाया फिर इहदे बंद खोल दियो, बंद, और फिर कबर लहद वाली मुमकिन है तो लहद वाली कबर, नहीं तो शक, लेकिन लाहद वाली कबर अफजल है। मेरे और तेरे पाक पैगंबर अलैहिस्सलाम जो दुनिया तो गए ना, ते मदीना मुनव्वरा दे अंदर दो बंदे माहिर सन, एक सिद्धी कबर निकालने वाले जिन्होंने शक कहते हो, और एक लहद वाली। हुण मसला दरपेश आया कि किहड़ी कबर निकाली जाए। जनाबे सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने मशवरा दिता कि दोनों बंदियां नूं बुलाओ, जिहड़ा बंदा पहले आवे ना वो कबर निकाली जाए।
پہلے وہ آیا جڑا لہد نکالدا سی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جو قبر نکالی گئی او دے اندر لہد سی, او دے اندر لہد سی. ساڈے پرانے بابے انہوں لہر کہندے, لہر, لاہد سی, لاہد. بات سمجھ آ رہی نا؟ تو نبی علیہ الصلوۃ والسلام نے طریقہ سمجھایا, اور پھر کچھ اسی اپنی ایجادات نے. نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا, قبر بن گئی, کڈی کی قبر بن گئی, کڈی کی قبر بن گئی. آپ نے فرمایا جدہ اونٹ دی کوہان ہوندی ہے نا, 1.5 بلشت, اے اونچی قبر نہیں بنانی, کچی بنانی ہے, اونچی نہیں بنانی, کچی بنانی ہے, پکی نہیں بنانی. پھر ادھر پانی چھڑکنا ہے. اور اس تو بعد 2 غلطیاں اسی مزید کر دے. ایک غلطی کی ہے, وچوں ایک بزرگ اٹھتے نے جا کے ٹہنی توڑ کے لے آندے, تے ٹہنی لے آ کے قبر دے سرانے گڈ دین دے. کر دے ہو نا ایداں؟ کر دے ہو نا؟ کیوں کر دے ہو؟ کوئی دسے کیوں کر دے ہو؟ کی مسئلہ ہے بھئی؟ آخر کتھوں آیا ٹہنی گڈن دا؟ میں داسنا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سواری تے سوار سن, اپنی سواری تے سوار سن. سامنے 2 قبراں آئیاں, سامنے 2 قبراں آئیاں. قبراں دے کول جدوں سواری پہنچی, سواری نے اچھل کود شروع کر دیتا, اچھلنا شروع کر دیتا. نبی علیہ الصلوۃ والسلام اپنی سواری تو نیچے اترے. آقا علیہ الصلوۃ والسلام نے ایک درخت دی شاخ منگوائی, ایک درخت دی ٹہنی منگوائی, شاخ منگوائی. نبی علیہ الصلوۃ والسلام نے 2 حصیاں دے اندر انہوں تقسیم کیتا. ادھی شاخ ایک قبر دے سرہانے تے, ادھی شاخ دوسری قبر دے سرہانے. پھر میرے پیغمبر اسلام نے فرمایا انہاں دونوں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے. ایک قبر دے اندر قبر والیاں نو عذاب ہو رہا ہے, تے جیڑیاں باتاں تو عذاب ہو رہا ہے, اینا باتاں نو ایک قبر والے بڑا معمولی سمجھ دے سن, بڑا معمولی سمجھ دے سن, اینو اہمیت دین دے ہی نہیں سن. ایک سی جڑا غیبت کردہ سی, غیبت کرنا. اسی جتھے بیٹھنے آنا, کسے دی بیٹی دی کوئی گل ساڑے کول, اسی دوسرے لوگاں تک شیئر کرنا اپنی ذمہ داری سمجھنے آ. کسے دے بیٹے دی کوئی حرکت ساڑے تک پہنچے, اسی انہوں اگاں پہنچانا اپنا مذہبی فریضہ سمجھنے آ. ایدہ نہ ہی غیبت ہے. فرمایا غیبت کرن دی وجہ نال انہوں قبر دے اندر عذاب ہو رہا ہے. میں چھڑی گاڑ دیتی ہے, جدوں تک اے ہری رہے گی عذاب دے اندر تخفیف رہے گی. کی رہے گا؟ ادو تک عذاب ہلکا رہے گا. تے دوسرا جدی قبر دے اتے میں ٹہنی گڈی, اس واسطے نو عذاب ہو رہا ہے, اے پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا. اے پیشاب دے چھٹیاں تو, اور نوجوانوں میرے اور تیرے پاک پیغمبر اسلام نے فرمایا پیشاب دے چھٹیاں تو بچیا کرو, پیشاب دے چھٹیاں تو بچیا کرو. اللہ اللہ, میرے اور تیرے اتے اللہ نے بڑیاں رحمتاں کیتیاں نے. مینوں تے تینوں اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا, تے ساڑے تے بہت بڑا احسان کمایا. پہلیاں امتاں واسطے کی حکم سی کہ تسی پیشاب دے قطریاں تو بچنا ہے, تے جے اگر پیشاب دے قطرے تو آڈے کپڑیاں تے پہ جاون, دھون دے نال انہاں نے پاک نہیں ہونا, بلکہ جتھے جتھے پیشاب دے قطرے لگے نے کپڑے نو کینچی دے نال کٹ کے تے جدا کرنا ہے. لیکن ساڑے واسطے آسانیاں ہو گئیاں. پہلے آرڈر کیے کہ تسی پیشاب دے قطریاں کلوں بچو, پھر آرڈر کیے اگر پیشاب دے قطرے پہ بھی گئے نے تسی انہاں نو دھو لو کینچی دے نال, کپڑا کٹن دیاں ضرورتاں تے کپڑا صاف ہو جائے گا. میرے پیغمبر اسلام فرماؤندے نے اس قبر والے نو عذاب ہو رہا ہے, کدی وجہ تو کیوں ہو رہا ہے, کیوں ہو رہا ہے؟ اے پیشاب دے قطریاں تو نہیں سی بچدا, پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا. میں دی قبر دے اتے جڑی چھڑی سبز چھڑی گڑ دیتی ہے, جدوں تک تر روے گی ادوں تک دے عذاب دے اندر تخفیف روے گی.
ਲਓ ਜੀ ਇਹ ਮਕਸਦ ਹੈ ਛੜੀਆਂ ਗੱਡਣ ਦਾ। ਅਸੀਂ ਹੁਣ ਆਪਣੇ ਮਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਦਫਨ ਕਰਨੇ ਆ, ਲਿਆਓ ਜੀ ਛੜੀ, ਦਫਨ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਇਹਦੀ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਛੜੀ ਗੱਡ ਦੇਵੋ। ਨਾਉਜ਼ੁਬਿल्ला ਨਾਉਜ਼ੁਬਿल्ला। ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਹੀ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਜਿਹਨੂੰ ਦਫਨ ਕਰ ਰਹੇ ਆ ਇਹ ਗੁਨਾਹਗਾਰ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਛੜੀਆਂ ਗੱਡ ਦੇਵੋ ਤਾकि दे सजावां दे अंदर कमियां रहन। मेरे दोस्त ये भी काम ना करिया कर। ते तीसरे नंबर ते असी अपने मरन वाले दी कबर दे उत्ते फुल सुट देने आ, फुल पा देने आ। ओ यारा इस कबर ते पाए फुल्लां दियां खुशबूआं आ जिहड़े दुनिया ते चलदे फिरदे ने इन्हां नूं आउणगीआं, इन्हां दे अंदर तेरी धुम मच जाएगी कि किसी ने अपने मरन वाले नाल प्यार दा इजहार कीता है, तेरी बल्ले बल्ले हो जाएगी कि तेनू अपने मरन वाले दा बड़ा सदमा है। तू अपने मरन वाले दी कबर ते फुल पा रहा है, एदे उत्ते तू अगरबत्तियां जला रहा है, एदे उत्ते तू चिराग जला रहा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कबर दे उत्ते अग जलाण तो भी मना कीता। फरमाया कबर दे उत्ते अग ना जलाया कर, ते जेड़े तू फुल पाना है ना 200 रुपए दे, 300 रुपये दे, 500 दे फुल लिया के कबर दे उत्ते तू पा देना। जा मेरे मुसलमान भाई मैं तेनू एक मशवरा देना, ए 500 रुपए दी किसे गरीब नू रोटी खवा दे, तेरा रब तेरे मरन वाले दी कबर दे अंदर फुल उगा देगा। मेरी बात समझ आ रही है? नाराज ते नहीं हो रहे? फिर जिस वक्त जे मरन वाला मरिया, हाँ मेरी ते तेरी औकात यही है ना। अल्लाह अल्लाह जरा गौर करना, मरन वाला मर गया है, दुनिया तो चला गया है, दफन कर दे आई एक ऐलान वाला ऐलान करने वाला ऐलान करदा है, एक ऐलान वाला ऐलान करदा है, रोटी खा के जायो, रोटी खा के जायो। ऐ वाना मेरा ते तेरा अंजाम कि जिदे पैसियां नाल रोटी पकड़ लगी ओ अजे कबर दे अंदर उन्हां पैसियां दा हिसाब ओ किताब देन लगा है, ते मैं ते तू ओदे पैसियां नाल रोटी खाण लगे आ, ओ हिसाब देन लगा है, असी रोटी खान लगे आ। ये भी मसला याद रख लो। मेरे पैगंबर इस्लाम ने की फरमाया, सैयदना जाफर तैयार शहीद हो गए, मेरे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चचे दा बेटा अली मुर्तजा दे बड़े भाई जनाबे जाफर तैयार रसी अल्लाह तआला अन्हो जंगे मूता दे अंदर शहीद हो गए। मेरे और तेरे पाक पैगंबर ने की फरमाया, फरमाया आले जाफर वास्ते, जाफर दे घर वालियां वास्ते खाना भेजो। मुसीबत ने उन्होंने खाना पकाण तो ए बेपरवाह कर दिता है, उन्हां दी खाना पकाण वाल तो जो कोई नहीं, उन्हां दा हांडी पकाण वाल ध्यान कोई नहीं, रोटी पकाण वाल उन्हां दा ध्यान कोई नहीं। इंसान दियां जरूरतां ते है ना, बच्चे भी ते बूढ़े भी घर हुंदे ने, भुख ते लग ही जांदी है, तुसीं इन्हां दे घर खाना कल्लो, इन्हां दे घर खाना बोलो, मरन वालियां दे घर खाना कल्लो। ये नहीं क्या कि मरन वालियां दे घर जाके खाना। बात समझिए जरा, घर वालियां दे जाके खाना। फिर असी एक होर रस बना लई, तेरी रोटी बनदी है तू पकाउणी है, तेरी रोटी बनदी। मेरे पैगंबर ने किसे शरीके नू नहीं आखे आओ मुसलमानों सुन लो, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने नहीं आखे आ भरा मरे ते ओदा भतीजा पकाए, मामा मरे ते भांजा पकाए, एक दा कोई मरे ते दूसरे भरा पकावन। मेरे पैगंबर ने ये नहीं फरमाया, सारी उम्मत नू क्या सी, पूरे मुसलमान मुआशरे नू क्या सी, ओ मुसलमानों फलाने दे घर फौतगी हो गई, ओदे घर रोटी भेजो। यानी कोई शरीका नहीं बनाया, बल्कि मुहब्बतां बनाइया, मुहब्बतां बनाइया। पता ये लग्या कि पिंड च कोई भी फौत हो जाए ते कोई भी रोटी पका, कोई भी रोटी पका। असी कहने शरीके दा काम है, अगर भाभी मर गई ते वड्डा भरा पकाएगा। मेरे मोहतरम भाइयों जरा गौर करना, ये सारी रसूमात ने जान छुड़ाओ, इन्हां तो जान छुड़ा लोगे। और फिर की होया,
ہون جی سالے ثواب دا مسئلہ آ گیا ہے. مسجد دے اندر بیٹھا ہوا اس وقت قرآن میرے سامنے میں اللہ واحد جاندا ہے سانو بھی اپنے مرن والے نال اونی محبت ہے جنی کسے دوسرے نو ہو سکتی. بات سمجھ آ رہی؟ سانو بھی اپنی ماں نال اونی محبت ہے, اپنے باپ نال اونی محبت ہے جنی کسے ہور نو اپنے ماں باپ نال ہو سکتی. لیکن بات محبت دی نہیں, بات اطاعت دی ہے, تے اطاعت کی دی محمد الرسول اللہ دی. آقا علیہ السلام دا کی آرڈر ہے, فرمایا کہ مرن والے دی طرفوں اگر تسی صدقہ خیرات کرو گے مرن والے نو او دا اجر پہنچے گا, او دا اجر پہنچے گا. جدو تسی صدقہ خیرات کرو گے, کی کرو گے؟ صدقہ, بولو بولو صدقہ, پھر بولو صدقہ. مرن والے دی طرفوں صدقہ خیرات کیتے ہیں, مرن والے نو فائدہ پہنچ دے, مرن والے نو فائدہ. جناب سعد آئے, فرمایا حضور میری امی جی فوت ہو گئی. آپ نے فرمایا تو کھو لوا دے, کھو, لوگ پانی پیندے رہن گے, تیری امی نو ثواب پہنچتا رہے گا. سوال پیدا ہوندہ ہے پھر کیوں کیا جاندہ ہے کہ فلاں جڑے نے او اصالِ ثواب دے قائل نہیں. اور بھائی اصالِ ثواب دا کوئی منکر نہیں, طریقے دا اختلاف ہے. طریقے دا طریقہ کی ہے, اسی یہ کہنے ہیں, سنیے ذرا, اسی یہ کہنے ہیں اور بھائی ایک آدمی نو میڈیسن دی ضرورت ہے, ایک نو لباس دی ضرورت ہے, ایک نو خوراک دی ضرورت ہے. ہون جنو لباس دی ضرورت ہے انہوں تسی روٹی کھوائی جاؤ, تے جنو میڈیسن دی ضرورت ہے تسی انہوں دے چول رکھی جاؤ, یا جنو کپڑیاں دی ضرورت ہے انہوں تے تسی روٹیاں اس نو پیش کری جاؤ. نہیں نہیں, ایسا نہ کرو. جنو روٹی دی ضرورت ہے انہوں روٹی کھلاؤ, جنو میڈیسن دی ضرورت ہے انہوں میڈیسن لے دو, جنو کپڑے دی ضرورت ہے انہوں کپڑے لے دو. اور اے دے واسطے پھر ٹائمنگ بھی نہیں, جدو تیرے کلو ہو سکتا او دو ہی. میرے کلو ایک بچی پڑھن واسطے آندی سی صحیح بخاری, کہہ لگی استاد محترم میرا نا والد آخری ساواں تے. میں کہا اچھا بھی اللہ تعالیٰ اس کو صحت عطا فرمائے, نہیں تو اگلی منزل اللہ آسان فرمائے. کہنے لگی اگر میرے والد صاحب دنیا تو چلے جانتے میں کی کراں؟ میں کہا اپنے پراواں نو بٹھاویں, چاچیاں مامیاں نو بٹھاویں, کہیں کہ تسی اے دے واسطے تسی کنا خرچ کرنا چاہندے ہو, اے دے واسطے خرچ کنا کرنا چاہندے ہو. اگر وہ 10,000 کہن 15,000 کہن تے تو کہی کہ ٹھیک ہے تسی 15 کہہ رہے ہو نا, میں 20 دینی ہے, تے جاؤ جا کے نا کسے اس بندے نو دے آؤ جیڑا بیچارہ میڈیسن تو مجبور ہے, میڈیسن تو مجبور ہے, اس نو دے آؤ. یا جدے گھر اس وقت روٹی نہیں پک رہی او تو جا کے دیو, روٹی کھائے, او دا بچہ روٹی کھائے, دعا دوے گا. والد او دا فوت ہو گیا, کچھ دنہ تو بعد آئی پڑھنے واسطے. میں کہا بیٹے کیا مسئلہ بنیا؟ کہنے لگی استاد محترم میرا سارا ہی ٹبر میرے دوالے ہو گیا. کہنے لگے تو نواں دین سیکھ کے آئی ہیں, ٹھیک ہے صدقہ خیراتے ہو جائے گا, پر برادری چو نک کدھا رہے گا, برادری چو نک کدھا رہے گا. اور جڑے نک نو تو بچاندہ پیا میں نہیں ہوں بچنا, جڑے نک نو تو بچاندہ پیا میں نہیں ہوں بچنا. اپنا دین بچا لے, دین بچا لے. ساری دنیا بھی ناراض ہو جائے تے ہو جائے, لیکن محمد الرسول اللہ ناراض نہ ہون, اللہ دی ذات ناراض نہ ہوئے. اللہ نے سفارشاں مننیاں نے, پیغمبر نے سفارشاں کرنیاں نے. تے جے سفارش کرنے والا بھی ناراض تے سفارش منن والا بھی ناراض, تے تیرا خاندان کی کرے گا, تیرا خاندان کی کرے گا, تیری برادری کی کرے گی. اور اس برادری اسم نے ستیہ ناس ماریا. ہاں ذرا توجہ کرنا, میرے پیغمبر دی زندگی دے اندر مسیلمہ قذاب انہیں میرے پیغمبر دی زندگی دے اندر مدینے آیا, اسلام قبول کیتا. اسلام قبول کرن تو بعد واپس گیا, جا کے تے اس نے رسالت دا یعنی نبی ہون دا اس نے دعویٰ کیتا.
بنو حنیفہ قبیلے دا. تے کسے نے پوچھیا جدوں نے دعوی نبوت کر لیا نا, وہ یہ نہیں سی کہندا کہ محمد رسول اللہ نبی نہیں, وہ کہندا سی میں بھی رسول ہاں تے محمد رسول اللہ بھی رسول نے. تے کسے نے پوچھیا او دے قبیلے دے چودھریاں کولو کہ چودھریو تانوں کوئی شک ہے کہ مسیلمہ کذاب جھوٹا ہے اور مدینے والی سرکار سچی سرکار ہے؟ کہنے سانو کوئی شک نہیں, مدینے والے سچے نے اور ساڈا پکا جھوٹا ہے, سانو یقین اس بات دا. انہاں کہا پھر تسی اے دے نال کیوں چل دے ہو؟ تو انہاں کو پتہ کی جواب دیتا, کہن لگے او ساڈی برادری دا نہیں تے اے ساڈی برادری دا ہے, غیر برادری دے سچے نالوں سانو اپنی برادری دا جھوٹا بہت عزیز ہے. بات سمجھ آ رہی ہے؟ آج بھی یہ صورتحال ہے بھئی فلانا آدمی ساڑی برادری دا نہیں ہے, تو نیک ہے, تو پرہیزگار, 7 نمازہ پڑھنے والا, تہجد گزار ہے, تو چنگا آدمی, لیکن اسی انہوں ووٹ نہیں دینا اس واسطے کہ ساڑی برادری دا نہیں. میرے دوستو ایک غیر اسلامی سوچ ہے. میں عرض کر رہا سی میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ دی ہستی اگر ناراض ہو گئی تو کوئی سفارش کرنے والا نہیں ہے, اور اگر اللہ ناراض ہو گیا تو کوئی سفارش منن والا نہیں ہے. اس واسطے کام او کریے جڑے کماں دے وچ رب راضی تے رب دا رسول راضی. میں عرض کر رہا سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا آل جعفر دے گھر تسی کھانا بھیجو. میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے جریر بن عبداللہ الباجالی پاکستان دے اندر چند باتاں میں عرض کر کے بات ختم کرانگا. پاکستان دے اندر نا ایک بہت سارے بڑے عالم نے, مولانا منظور مینگل بلوچستان سائڈ دے, کہندے نے میں نا سن 7 دے اندر 2007 دے اندر مکے گیا تے بابے فہد دے وچ ایک نوجوان کھڑا, بڑا خوبصورت نوجوان, کسے دی جرت نہیں کہ انہوں ویکھن تو بغیر گزر جائے, اتنا خوبصورت. لوگ کٹھے ہوئے, چارچ پھرے, میں بھی چلا گیا. جدو میں دیکھیا نا تے میرا بھی دل کھچے آ جاوے او دے والا, میرا بھی دل کھچے, اتنا خوبصورت. میں او دے کول جا کے نا تے میں انہوں پوچھیا مس مکھ توڑا نام کی ہے, تے میں انہیں اپنا نام دسیا. پھر انہیں میں پوچھیا کہ تیرا نام کی ہے, میں انہوں اپنا نام دسیا. پھر انہیں پوچھیا میں یہ بلد کیڑے ملک دا ہے, میں انہوں اپنا ملک دسیا. تے جدو میں انہوں نام پوچھیا نا پھر کہنے لگا تو جریر بن عبداللہ الباجالی نو جاننا ہے؟ او منڈا کہندا ہے, نوجوان کہندا ہے تو جریر بن عبداللہ الباجالی نو جاننا ہے؟ میں کیا ہاں. نبی علیہ السلام دا جریر بن عبداللہ الباجالی بہت عظیم صحابی ہے, رسول اللہ دا صحابی سی جریر بن عبداللہ الباجالی. میں جنہ دی تو آنو حدیث سنان لگا اور حدیث نہ کے بعد ختم کر لگا. فرمایا جریر بن عبداللہ الباجالی, انہیں میرے کو اگلا سوال کیتا باجالی کی چیز ہے؟ کہنے میرا علم فارغ ہو گیا. میں کہا مینوں نہیں پتا. کہنے لگے بجل ایک علاقہ ہے, اس علاقے دے رہن والے سن جریر بن عبداللہ, تے جریر بن عبداللہ او ہستی ہے جس ہستی نو محمد الرسول اللہ نے فرمایا. میں بات انہاں دی سنا رہا, یعنی جدے بارے محمد الرسول اللہ نے فرمایا میری امت دا یوسف دیکھنا ہے تے جریر بن عبداللہ بجلی نو دیکھ لو. یعنی جریر بن عبداللہ بجلی اتنے خوبصورت سن کہ جنہیں میری امت دا یوسف دیکھنا ہے نا, یوسف علیہ السلام بڑے خوبصورت سن نا, اللہ نے انہوں نے حسن و جمال دا ذکر کیتا ہے قرآن دے اندر. فرمایا جنہیں میری امت دا یوسف دیکھنا ہے جریر بن عبداللہ نو دیکھ لو. تے نوجوان کہنے لگا جریر بن عبداللہ دی میں نسل جوواں, جریر بن عبداللہ دی میں نسل جوواں. مولانا صاحب کہندے میری اکھا چ آنسو آ گئے. میں کہا تو کتنا خوبصورت, تیرا بابا جریر کتنا خوبصورت ہوئے گا, اور تُسی اینے خوبصورت ہوتے محمد رسول اللہ کتنے خوبصورت ہونگے. حضرت کہہ رہے سن نا کہ دعا کرو اللہ سانو خواب چیز زیارت کروا دے وے, اور یہ واسطے عمل کرنا ضروری ہے.
جیڑا شخص کثرت نال میرے پیغمبر تے درود پڑے گا امکان ہے کہ اللہ رب العالمین اس نے اپنے نبی دی زیارت کروا دے گا. مسلسل درود پڑھیا کرو. اور دوسرے نمبر تے نبی علیہ السلام دا حلیہ مبارک، آپ دی اکھ کیسی، آپ دا نک کیسا، آپ دے ہونٹ کیسے، احادیث دی کتب بھریاں پئیاں نے. خصوصاً جامعہ ترمذی دے آخر دے اتے شمائل الترمذی ایک کتاب حصہ ہے، او دے اندر پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم دا پورا حلیہ مبارک موجود ہے. اس حلیہ مبارک نو پڑھو اور جدے نال محبت ہوندی ہے انسان او دے چاچیاں تایاں بابیاں تک دی سارے آن دی خبر رکھ دے. اور تو فلانے دے فلانا تیرا چاچا ہے، فلانا تیرا بابا ہے، اوڑا فلانا سی اوڑا فلانا سی. جدو توہانو محمد رسول اللہ نے محبت ہوئے گی اسی پھر اپنے آقا دے نال متعارف ہووانگے. لیکن افسوس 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 بڑے مجمع نو میں امتحان چ نہیں پانا چاہندا. اسی کہنے ہیں نا حسنین دے نانے تے لاکھوں سلام، حسنین دے نانے تے بولو کہندے رہو سن دے ہو نا، حسنین کے نانے پہ کروڑوں سلام لاکھوں سلام پڑھ دے ہو نا. تے اگر میں پوچھ لواں کہ حسنین دے نانے دا کی نا سی تے پھر بھئی حسنین دے نانے دا تے پتہ ہے کہ محمد رسول اللہ نے، تے محمد رسول اللہ دا بھی کوئی نانا ہے سی یا نہیں؟ تے محمد رسول اللہ دے نانے دا نام کوئی بھائی میری مدد کرے ذرا. نبی علیہ السلام نہ ساڑھا اتنا تعلق ہے، آقا علیہ السلام دے نانا جے دکین. اچھا جناب حسنین سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے لختے جگر نے، سیدہ فاطمہ دی اولاد ہے نا، سیدہ فاطمہ دے نانا جی دا ذرا نا دسے آجے. کوئی لمبی چوڑی بات تو نہیں نا، یعنی سیدہ فاطمہ دی امی دا نا خدیجہ رضی اللہ تعالی عنہ، تے جناب خدیجہ دے ابو دا کی نا ہے نہیں پتا. اسی طرح جناب محمد رسول اللہ دی امی دا نام سیدہ آمنہ، لیکن سیدہ آمنہ دے ابو دا کی نام ہے نہیں پتا. او اللہ دے بندے حالانکہ کوئی لمبی پیچھے لمبی کوئی نسب نامے لسٹ نہیں میں پوچھ رہا. میرے محترم بھائیو جدو تعلق ہوئے گا کسی ہستی دے نال او دا پھر نسب دا پتہ ہوں دے. حاجی ارشد صاحب بیٹھے نے نا کسی نے پوچھ لینا میں جی فلانا، اچھا فلانے دا میں، اچھا اوڑا فلانے دا فلانا فلانے دا فلانا کر دیو کہ نہیں کر دے. لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نے اتنا کہ تعلق اتنی کی عقیدت اتنا کہ پیار ہے میرے پیغمبر دے نانے دا نام دا پتہ کوئی نہیں. سیدہ آمنہ دے ابے دا نام واہب، آمنہ بنت واہب، آمنہ بنت واہب، واہب میرے پیغمبر دے نانا جی دا نام ہے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انہ دے نانے دا نام خویلد ہے، خدیجہ بنت خویلد، خدیجہ بنت خویلد میں عرض کر رہا سی. اور جنہاں نو تسی اپنی خواباں دے اندر ویکھنا چاہندے ہو انہاں نال پہلے تعارف تے کر لئیے. میں ناڑ والے چاؤ چو بیٹھا تانگے تے میرے نال ایک سیٹ دے اتے بیٹھا ہویا سی، این کر کے تسبیح پھیر رہے آئے تے میں نوں کہندا حضرت جی تسی کیڑی مسجد دے خطیب ہو؟ پرانی گل ہے دو تانگے چل دے سن. میں کیا میں فلانی مسجد دا خطیب ہاں. تو آنو کدی نبی علیہ السلام دی زیارت ہوئی؟ میری آنکھاں ڈل گئیاں. میں کیا نہیں اجے تک تے کوئی ایسا خوش قسمتی والا ایسا وقت نہیں آیا. کہن لگا جی مینوں زیارت ہوئی ہے. میں کیا قربان جاواں جی مینوں زیارت ہوئی ہے. میں کہا مینوں تھوڑا جہا حلیہ مبارک دس. کہن لگا نبی علیہ السلام جدوں آئے تے کلین شیو سن. لا حول ولا قوت الا. میں مسئلہ سمجھا دے ذرا مسئلہ سمجھئے. میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا شیطان میری شکل اختیار نہیں کر سکتا، شیطان میری شکل اختیار نہیں کر سکتا. لیکن میرے پیغمبر نے اے نہیں کیا کہ شیطان جھوٹ نہیں بول سکتا. اے تے کہہ سکتا نا کہ میں رسول اللہ ماں، اے تے کہہ سکتا ہے نا میرے پیغمبر دی شکل مبارک اختیار نہیں کر سکتا، لیکن جھوٹ بول سکتا ہے کہ میں رسول اللہ ماں. اس واسطے میں عرض کر رہا ماں کثرت دے نال میرے پیغمبر تے درود پڑھیا کر. کثرت دے نال پیغمبر تے درود پڑھن دے نال نال او احادیث پڑھ جنہ احادیث دے اندر میرے پیغمبر دا پورا حلیہ مبارک موجود ہے. تو میں عرض کر رہا سی جریر بن عبداللہ باجالی رضی اللہ تعالی عنہ فرماؤں دے نے
दार कुतनी दे अंदर रवायत मौजूद ही मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, मुस्नद अहमद दे अंदर भी रवायत मौजूद है, फरमाया कि नौहा करने वाली औरत, वैन पाउण वाली औरत, पिटण कुटण वाली औरत, फरमाया इनू ए लुक दा कमीज पहनाया जाएगा, लुक दा गरम लुक, तारकोल इनू कहंदे, लुक नू कहंदे ना, तारकोल दा लिबास पहनाया जाएगा, नाले गंदक दी इनू कमीज पहनाई जाएगी, गंदक दी कमीज, तारकोल दा लिबास पहनाया जाएगा। किन्नू जेड़ी औरत वैन पांदी है, हाल पुकारिया कर दी, अपने वाल नोच दी, अपने चेहरे ते दहत्तड़ मार दी, अपना सीना कोबी कर दी, वैन पांदी, हाय मैं की करांगी, मेरे बच्चे किदां पलणगे, अल्लाह अल्लाह। मेरे पैगंबर ने फरमाया सारे काम करने वाली औरत अगर तौबा करन तो पहले मर गई, इनू फिर तारकोल दा लिबास, गंदक दी कमीज पहनाई जाएगी। ते जरीर बिन अब्दुल्ला बाजली कहंदे ने मैयत वाले घरों खाना खाना ये भी नौहा है, मैयत वाले घर इकट्ठ करना, और इकट्ठ किस बात दे उत्ते कि देगां चल रही ने, देगां पक रही ने, मैयत वाला घर है, 5वें दिन 10वें दिन 20वें दिन 30वें दिन 40वें दिन 100 साल बाद 2 साल बाद इस नीयत नाल के मरन वाला मर गया सी, असी ओदी खातर असी देगां चाड़ियां ने, इन्हां देगां दा हुण खाना खाण वाला नौहा कर रहा है, ते नौहा करने वाले दी सजा की है, इनू गंदक दा लिबास पहनाया जाएगा, इनू तारकोल दा लिबास पहनाया जाएगा। अगर तौबा तो बगैर दुनिया तो चला गया। मेरे दोस्तों गौर करना, बातां नू समझना, नाराज ना होना, नाराज ना होना। हुण ते तुसी मैनू सद लैंदे हो ना, नाराज हो गए तो मैं आप ही आ वड़िया करना है। बात समझ आ रही है ना? क्योंकि ना मैं हुण किसी दुनियावी मुफाद लई आना है, ना मैं मुड़ के किसी दुनियावी मुफाद लई आना है। मैनू तुहाड़ियां सूरतां बड़ियां प्यारियां लगदियां, मैं कहना अल्लाह इन्हां सारियां सूरतां दे गुनाह मुआफ करके जन्नत दा वारिस बना दे। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जज़ाकल्लाहु खैरा। मुहतरम भाइयों, सारे साथी अपनी अपनी जगह पर तशरीफ़ रखन। अल्लाहु अकबर। उस्ताद मुहतरम ने माशाअल्लाह बड़ियां प्यारियां बातां कीतियां। जिस वक्त यह प्रोग्राम उस्ताद मुहतरम नूं दावत दी तो कहण लगे भी ये किस वजह तो प्रोग्राम, अल्लाह पाक जज़ाए खैर देवे। भाई अली हसन साहब, भाई रमज़ान साहब, अशफाक साहब, इस तरह साढ़े मेहमान बैठे ने भाई मियाँ ज़ीशान साहब माशाअल्लाह तशरीफ़ लैके आए। तो मैं अपने साथियों को भाइयों को पूछा भी मैनू पता तो है सी अलहमदुलिल्लाह पहलों भी, क्योंकि मैं ही खुद उन्होंने कहा सी, तो लेकिन उस्ताद मुहतरम ने मैनू कहा जी बेटा ये जिहड़ियां बातां हुण दसियां कि मैयत वाले घरों खाना खाना वगैरह, मैं कहा जी उस्ताद मुहतरम ने यह बात कही है तो मैं अपनी दिल की तशफ़ी वास्ते फिर तुहाडे कोलों पुछना चाहुंदा। कहणगे जी सरकार साहब साडा कतने मकसद नहीं है, उस्ताद मुहतरम का तुसीं बयान सुनिया, इंशाअल्लाह असीं अमल की भी कोशिश करांगे। तो फ़कत कहणगे जी असीं एक प्रोग्राम करवाउणा सी, इहदा कोई मैयत नाल या किसी चीज़ नाल कोई तल्लक नहीं है। तो मुहतरम भाईओ सारे साथी अपनी जगह पर तशरीफ़ रखन। उस्ताद मुहतरम ने आखिरी जी बात बड़ी पायदार की, अल्लाह पाक सानू भी ये सोच दे दे। अगर यार मैं अल्फाज कहना तो इस दिल की किते पुकार होवे कि दुनियावी मुफाद वास्ते असीं किते ना जाइए, दीनी मुफाद वास्ते जाइए। यकीन मनो मोहतरम भाईओ, अगर साड़ी ये सोच पैदा हो जाए ना, अल्लाह पाक दे हुक्म दे नाल साडे दिलों चों अल्लाह पाक नफरतां दूर कर देंगे और मुहब्बतां पैदा कर देंगे। सारे साथियों वास्ते दोस्तों ने खाने का इंतज़ाम किया है। सारे साथी अपनी अपनी जगह पर तशरीफ़ रखन, यानी कि बाहर सेन अंदर तो बरामदे अंदर चले जान जिस वक्त तुहानूं इशारा होएगा। उस्ताद मुहतरम नूं मैं अर्ज़ करांगा, कल साढ़े बड़े मुहतरम हाजी साहब ने, इन्हां दी वालदा माजिदा अल्लाह नूं प्यारियां होईयां ने, सारे जग वाले साड़ी सामने फूफी है जिहड़ी माशाअल्लाह अक्सर तारीफ करा करदी सन, क्योंकि इन्हां दी वालदा उन्हां दी मासी सी। इस तरह अज भी उत्थे बुजुर्ग तारीफ कर रहे सन, होर भी महल्ले दे बड़े तारीफ करते हैं कि किन किन हालात चो अम्मा जी गुजरियां, लेकिन उन्होंने सब्र का दाम नहीं छोड़िया। तो मेरी दिली कल भी सी, अज भी दुआ है कि अल्लाह पाक उन्होंने फिरदौस जगह ता फरमाए। तो उस्ताद मुहतरम मैं रिक्वेस्ट करांगा कि साड़ी अम्मा जी वास्ते दुआ करन। इस तरह साढ़े बड़े ही मुखलस साथी सन बाबा जी मुहम्मद इकबाल जट रहमतुल्लाह अलैह। मैनू अज भी वो मंजर याद है कि फौत होने तो 2 जुमे पहलों इत्थे काफ़ी तबीयत खराब सी, लेकिन उस तो अगले जुमे बिल्कुल रिलैक्स सन।
توجہ دے نال جمعہ سنیا تو میں یار انہاں دی اگے بھی گل کردا تو میرے کو رہ نہیں ہوندا پورے پنڈ دے وچ 14-15 سال دی جڑی میری گزریا نا اتنے سروس دا اللہ دے دین واسطے الحمدللہ میں انہوں بندہ بہت اچھا پایا ہے. ویسے الحمدللہ میں تاڑے سارے ساتھیاں دی باہر مثال دینا جس طرح میرے دوست اگے کلاس فیلو بیان کر چکے ہیں. میں کسی نو بھی کوئی عالم دین نا مسجد انتظامیہ دے بارے یا ساتھیاں دے بارے گلے شکوے کر دے میں کہنا اسی مولوی غلط ہاں یقین منو میں کہنا اسی غلط ہاں. ویکھو تسی ساڈا ہر موقع تا خیال رکھ دے عید دا موقع ہے فلاں موقع ہے یقین منو بعض ایسے دوست نے میں اپنی گل کردا جس طرح اسی کسی دی شادی تے جائیے نا ایک سوٹ بابے دا ایک مائی دا دھیاں پتاں ساریاں دا اس مجمع چ بیٹھے نے کہ ایسے دوست عید دے موقع دے اتنے یا کسی موقع تے نا ساڈا اسی طرح خیال رکھ دے بے لوس تے پھر بھی اسی تہاڑیاں نے شکریاں کریے تے رب دے وی نے شکرے ہوئے تے انسان دے وی نے شکرے ہوئے. اسی الحمدللہ جننے بھی مساجد نے میری مسجد دی انتظامیہ اللہ پاک انہاں نوں شاد و آباد رکھے. الحمدللہ ساڈے چ بڑی زیادہ محبت ہے محبت کرتے ہیں اللہ پاک صاحب دی محبت قبول کرے. تو اقبال جٹ صاحب دی مینوں ایک گل بڑی پیاری لگدی ہے بندہ بڑا ہی نر سی وہ آپس کوئی مڑا موٹا جھگڑا ہونا تو مینوں کہنا تو ساڈا گھر ہی نہیں گا کلا تو ساڈا پوت بھی ہاں تے پوت تو ساڈے گھر جدوں آਉਂਦਾ نا اس واسطے نہیں آਉਂਦਾ تو کہ جی تیری گل منی جاوے. انہیں کہا مزہ یہ ہے کہ پت باہر کوئی گل کر کے آ جائیں جہڑی بھی گل کر کے آ جائیں جے میں تیری گل تے پورا نہ اترا تے پھر تو کہیں اے ہوندی جے محبت تے گل. تو اللہ پاک انہاں دی قبر نوں جنت دے بغیچہ جو ایک بغیچہ بنائے. استاد محترم ساڈے اقبال جٹ صاحب انہاں واسطے دعا کرو حاجی صاحب دی والدہ ماجدہ واسطے دعا کرو میرے اس مجمع چ بزرگ نے کئی بیمار انہاں واسطے دعا کرو جتنے بھی مسلمان دنیا تو چلے گئے نے سب نوں اپنی دعاواں شامل کریا کرو. اسی دنیا تو چلے جاواں گے ساڈے واسطے ساڈے بھੈਣਾਂ بھائی دعا کرن گے. اتنے ماشاءاللہ عورتاں بھی کثرت دے نال آئیاں ہیں تو میں اپنی ماواں بھੈਣਾں اگر ریکویسٹ کراں گا کہ استاد محترم نے اے غمی دے موقع تے کتنیاں پیاریاں باتاں کیتیاں ہیں بالخصوص عورتاں صنف نازک نے اے ذرا ماحول نوں اچھا کرن. اور دوست میرے ویر آن کے بیٹھے نے کل میں ایک گھر چ گیا اس گھر دے نال میری بڑی محبت ہے تو میں الحمدللہ اس بی بی واسطے دعاواں ہن تک کر رہے ہیں کہ وہ بی بی میرے دوست نوں بھائی نوں کہہ رہی ہے کہ پت تو نا کل تو قاری صاحب دی جا کے ترجمے دی کلاس سنیا کرنی ہے عشاء تو بعد جڑی ہوندی ہے تے جو تو سننا ہے سانوں گھر آن کے دسیا کرنا ہے. تے میں اپنی اس باجی نوں کہا میں کہ تیری سوچ حضور دے صحابہ والی ہے. 2 صحابی ایک 5 گھنٹے کھیتی باڑی کردا دوسرے نوں کہندا تو حضور دیاں گلاں سن کے آ. دوسرا آن کے 5 گھنٹے کام کردا کہندا جی تو سن کے آ. تے شام نوں جس وقت دوویں اکٹھے ہوندے نا تے کہندے تو سرکار کو کی سنیا سی تے تو حضور کولوں کی سنیا سی. کنیاں پیاریاں باتاں کیسا پیارا ماحول ہے. تو محترم بھائیو بار بار میں یہی ریکویسٹ کراں گا کہ تسی عشاء تو بعد ترجمے دی کلاس لازمی اٹینڈ کرو جڑی زیادہ تو زیادہ وقت 10 تو 15 منٹ ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. استاد محترم دعا فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی وسلم علی نبینا محمد وبارک وسلم وصلی علیہ. الہ العالمین بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ روحانی اور جسمانی بیماریاں تو محفوظ فرما. الہ العالمین جو دنیا تو چلے گئے مسلمان بہن بھائی اللہ انہاں سبنا دی بخشش فرما دے. اللہ سبنا واسطے قبر دے اندر آسانیاں پیدا فرما دے. اللہ انہاں سبنا دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا دے. اللہ اسی گناہگار سیاکار لیکن تیری رحمت دے طلبگار اللہ اپنی رحمت نازل فرما. الہ العالمین اپنی رحمت نازل فرما. اللہ اس مجمع دے اندر اگر کوئی ایسا شخص بیٹھا ہے جو بیچارہ مقروض ہے اللہ اس دے قرض دور فرما دے. اگر کوئی بے اولاد ہے اللہ اس کو نیک صالح بیٹا عطا فرما. اگر کوئی اپنی اولاد دے ہتھوں تنگ ہے اللہ اس دی اولاد نیک بنا دے اکھاں دی ٹھنڈک بنا دے. اگر کوئی بے نماز سی اللہ اس کو آج تو بعد 5 وقت دا نمازی بنا دے. الہ العالمین میری ماواں بہناں بیٹیاں بھی آئیاں اللہ انہاں نوں اپنے گھراں دے اندر روزانہ دی بنیاد تے قرآن دی تلاوت کرنے والا بنا دے. الہ العالمین میری ماواں بہناں بیٹیاں نوں اپنے بیٹے بھائی بھتیجے خامد
سبنا نو صبح اٹھا کے مسجد بھیجنے والا بنا دے۔ الہ العالمین اس مسجد نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ اللہ اس مسجد دی انتظامیہ، خطیب، مقتدی، اللہ سبنا تے اپنی رحمت فرما دے۔ میرے اللہ ملک پاکستان دی حفاظت فرما دے، عالم اسلام نو غلبہ نصیب فرما دے۔ اللہ ساڑھے سبنا دا دل کر دے تیرے گھر دی زیارت کریے، اللہ سانو حج و عمرے دی توفیق دے دے۔ الہ العالمین زندہ رکھیں، اسلام تے زندہ رکھیں، موت آئے تو ایمان دی حالت موت آئے۔ اللہ ساڑھا دنیا تو جان دا سفر بھی شریعت دے مطابق ہو، اور پھر مرن تو بعد بھی اللہ ساڑھے لواحقین شریعت تے کاربند رہن، اللہ ایسا خوش قسمت بنا دے۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ جنہ بزرگان دے فوت ہون دا تذکرہ ہو رہا، اللہ اونا نو بھی اور باقی بھی جتنے فوت شدگان مرد و عورت بچے بوڑھے، اللہ انہاں سبنا تے اپنی رحمت نازل فرما۔ الہ العالمین علماء کرام دی قدر کرن دی توفیق عطا فرما۔ علماء کرام دی الہ العالمین صحبت بیٹھنے دی توفیق دے دے، دین اسلام نو سمجھنے دی اور عمل پیرا ہونے دی توفیق دے دے۔ الہ العالمین اپنے پاک پیغمبر علیہ السلام دے دین دے اتے کاربند اور جم کے رہنے دی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ اللہ اے پہلیاں والے کھیتاں والے بزرگ بیٹھے، اللہ انہاں نو اپنے گلے دا عشر ادا کرن دی بھی توفیق عطا فرما۔ اللہ عشر اور زکوٰۃ نکالنے دے نتیجے جو برکتہ نازل ہوندیاں، اللہ انہاں برکتہ دا انہاں نو مستحق بنا دے۔ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔